Subscribe now and press the bell icon. Never miss an update. Alhamdulillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa na'udhu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. بندہ پروردگارم امت احمد نبی دوستار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اکس حسن کمال محمد فاروق ذل جاہو جلال محمد عثمان ضیاء شمع جمال محمد حیدر بہار باغ خصال محمد صلی اللہ تعالی علیہ وسلم. لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب گنبد آب بھی نرم تیرے محیط میں حباب عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ ذرہ ریگ کو دیا تو نے طلوع آفتاب شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے عقل غیاب و جستجو عشق حضور و اضطراب شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب تازہ میرے ضمیر میں مارکہ کہن ہوا عشق تمام مصطفیٰ عقل تمام بولاب گا بہیلا می برد اور گا بزور می کشد عشق کی ابتدا جب عشق کی انتہا جب عالم سوز و ساز میں وصل سے بڑھ کے ہے فراق وصل میں مرگ آرزو ہجر میں لذت طلب این وصال میں مجھے حوصلہ نظر نہ تھا گرچہ بہانہ جو رہی میری نگاہ بے ادب صدق خلیل بھی عشق صبر حسین بھی عشق مارکہ وجود میں بدر و حنین بھی عشق عقل و دل و نگاہ کا مرشد اولی ہے عشق نہ ہو تو شر و دین بکدہ تصورات. معزز سامعین محترم سٹیج پر جلوہ گر تحریک لبیک کے تمام ذمہ دارانوں کارکنان اور پنڈال کے اندر تمام موجود حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کے عاشقان صحابہ کرام کے عاشق اور آل بیت کے عاشق تمام ہم سب کے ماننے والے اس لیے کہ نشبم نشب پرستم کے حدیث خواب گویم چوں غلام آفتابم ہما از آفتاب گویم. ہمارے بابا جی تو ہمیں بتا کر گئے ہیں نام کالے ہیں نام کالی باتیں کرتے ہیں ہم چمکتے ہوئے محبوب کے غلام ہیں اور باتیں بھی چمکتی ہوئی کرتے ہیں. ہمارے لیے یہ معنی نہیں رکھتا کہ حکمران اوپر یزید ہو
حکمران اوپر شمر ہو، حکمران اوپر عمر بن سعد ہو، حکمران اوپر ضیاء الحق ہو، بھٹو ہو، ایوب ہو، مشرف ہو، جناب نواز شریف ہو، زرداری ہو، عمران خان ہو، ہمارا کام تو یہ ہے کہ یہ نغمہ فصل گل و لالا کا نہیں پابند، بہار ہو کے خزاں لا الہ الا اللہ۔ ہم تو کسی کو دیکھ کر باتیں نہیں کرتے، نہ ہم نے کسی کے کر و فر اور دبدبے دیکھ کر باتیں کی ہے، نہ ہم نے کسی کے جناب پروٹوکول اور کسی کی جناب طاقت دیکھ کر اور کسی کا ظلم دیکھ کر حق بات روکی ہے۔ ہم نے تو یہ کہا ہے کہ مر جائیں گے، ظالم کی حمایت نہ کریں گے۔ ہم نے تو یہ کہا ہے کہ لبے بام بھی پکارا، سردار بھی صدا دی۔ ہاں ہم تو اس حسین کے ماننے والے ہیں جو 72 کربلا لے کر جاتا ہے۔ ہمیں یہ معنی نہیں رکھتا کہ کوئی ظلم کر کتنا چلائے۔ آج لوگ باتیں کرتے ہیں جناب وہ باجوہ ایسا تھا، وہ فیض ایسا تھا، وہ عمران خان ایسا ہے۔ میں کہا بچوں مزہ نہیں آیا، ان گل نہیں بڑھ دی، ہون ادھنا شریکہ پٹن دا فائدہ کوئی نہیں، ہون تو اس دے پلے آپنا ککھ نہیں رہا۔ میں کہا سا ہوں تو گل کی تھی جدو گولی مار دا سی، اسی ادو دے مقابلے کھڑے ہویا جدو شل ماردا سی، اسی ادو مقابلے جدو کھڑے ہویا جدو تیزاب سڑدا سی، اسی ادو مقابلے کھڑے ہویا جدو ہتکڑیاں لا کے جیلہ چ ماردا سی، اسی ادو مقابلے کھڑے ہویا جدو لبیک دا نعرہ لانتے جناب تھانیاں جیلہ دے اندر لٹا کے ماریا جاندا سی۔ میں کہا ساتام ہی ساڈا بابا سانو عشق دا سبق دے کے گیا سی کہ مارو مارو مار مکاؤ، میرا عشق نشے وچ آیا۔ ایک منٹ جی کھان جاؤ، میں نو گال کر رہنے دیو، میرے یہ چاستہ نعرہ نہیں لگیا۔ ساڑھا اے مقصد نہیں بھئی جناب تخت دا تاج، اے میرے مانگڑ بھائی کہہ رہا سن بھئی وزیر اعظم دا تاج، اور نہ جی ساڑھا اے مقصد ہی نہیں، ساڑھا مقصد ہے محمد عربی دا دین تخت ہوتے ہوئے۔ پھر ایک ایک نو کھلار کے پوچھے کہ تو جناب مخالفت کی تھی، تو ڈاکٹر عافیہ صدیقی بیچی، تو کشمیر بیچیا، تو جناب ملک دے غریبوں تے ظلم کیتا، تو قوم دے نالے حال کیتا کہ اس دیاں دھیاں نہر دے تے کھلو کے اپنی بیٹیاں بیچن، تو اس قوم دے اندر جناب ظلم کیتا کہ بندے اپنے دھیاں سمیت جناب نہروں دے وچ چھلانگ مارن، تو اس قوم دے تے ظلم کیتا کہ جناب تسی اس قوم دے تے ظلم کیتا کہ جناب وہ اپنے گلے وچ پلے کارڈ کھڑے پا کے کھڑا کرے کہ دھیاں برائے فروختن، تسی اس قوم تے ظلم کیتا کہ جڑی بیٹی جناب اچھی آواز نہ قرآن نہیں پڑھ سکتی، جڑی بیٹی نو پردہ ہو کے گھروں باہر نکلن دی اجازت ہے، تسی اس نو آٹے دی لڑن وچ لا کے کھڑے ہو کے ذلیل کیتا۔ آؤ اج بار جواب دو، محمد عربی دا دین تہاڈے دروازے تے کھڑیا، لیکن قوم کو گلا کہنی جناب وہ ایبسلوٹلی نوٹ کہتا ہے، وہ جناب دوسرے وہ جناب جو کہتے تھے ہم ووٹ کو عزت دیں گے، ووٹ کو کیا خاک عزت دی، تم تو جناب کوٹ لکھپت کی کوٹھری کو بھی 2 دن عزت نہیں دے سکے۔ جی جڑے اتھو نسن جا لندن پراما لیان کہنے ووٹ کو عزت دو فلاں کرو گے، میں کہا برا وزیر اعظم بنوا لیا، جناب بھتیجا وزیر اعلیٰ بنوا لیا، اس تو بعد ووٹ دی عزت دو۔ آج جدو گل کرنے دی آئی پٹھان دے نال جناب خان دے نال اپنی باری آئی سے ہون دی تا سارا لین دین تحریک لبیک دے پیچھے لک دین، اسٹیبلشمنٹ رو باری آئی وہ بھی تحریک لبیک دے پیچھے، جناب بیوروکریسی دی باری آئی وہ بھی تحریک لبیک دے پیچھے۔ کیا ہوا جناب؟ کہنے جی پٹرول بم مارتے ہیں، ان سے اچھے تو تحریک لبیک والے محب وطن سے۔ میں کہا بچو اجے کے تھے، اجے تو تانوں راتی ستے بھی تحریک والے یاد آن کے۔ اور جناب اجے اس کو ہویا کچھ نہیں، نہ اجے تھانے بھی نہیں لے کے گئے، اجے تک کوسار اور بنی گالا تھانے تک بھی نہیں پہنچا۔ کہنے ملک میں خانہ جنگی لگ جائے گی اور ایسے ہو جائے گا ویسے ہو جائے گا۔ میں کہا 40,000 بندے پاکستان دیا جیلہ میں بھر کے، قیادت تو لے کے کارکن تک، امیر تو لے کے غریب تک، سارے کارکن بند کر کے کیا انہوں نے کہا جی جناب کی پروگرام میں رات کے اندھیرے میں بھی امریکن امبیسیڈر، رشین امبیسیڈر، چائنیز امبیسیڈر فلاں جناب سارے آئے۔ انہوں نے کہا جناب اتنی بڑی
سٹریٹ پاور ہے, ساڑھے نہ رل جاؤ, اسی تہاڈی آواز بھی اٹھاواں گے, ہیومن رائٹس بھی آواز اٹھائے گی, بین الاقوامی میڈیا بھی تانوں دکھائے گا. آ جاؤ ساڑھے نہ رل جاؤ, اسی جناب اس ملک دے اندر تانوں پاور بناواں گے. اسی کیا چلیا تسی کیوں آئے ہو؟ انہیں کہا جناب پاکستان دے اندر جناب تانوں اتے لے کے آواں گے, تسی ساڑھے نہ رل جاؤ. ساڑھے بابا جی آکھیا مر ہی جاؤں جو اس در سے جاؤں دو قدم, کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. ابھی تو تمہارے لیڈر کو ہوا ہی کچھ نہیں. ہمارے بابا جی نے ویل چیئر پر بیٹھ کر بھی 6 مہینے جیل کاٹی اور پوچھنے گئے کہ جناب بتائیں کیا ہوگا. کہا نہیں نہیں, یہ وطن ہمارے بڑوں نے بنایا ہے, اس وطن کے اوپر کوئی آنچ نہیں آنے دیں گے. ابھی تو تمہارے لیڈر کو ہوا ہی کچھ نہیں. کہتے ملک میں خانہ جنگی ہو گئے. میں کہا ملک کے خانہ جنگی تا ہوگی جدو سارے لبیک والے مر جان گے. ساڑھے جینے اس وطن نال کوئی پہلی اکھ نہیں دیکھ سکتا. ہاں او اندر دا دشمن ہوئے یا باہر دا ہوئے, اور اندر دا دشمن ہوئے یا باہر دا ہوئے. میں کہا جے اے سارے جڑے گنا لے کے کھلوتے نا, اے بھی وک گیا تو ساڈا نعرہ بھی کافی ہے کفر واسطے. ہاں اے بھی وک گیا نا, جنہاں تاریخ اپنی بڑی گندی کر لئی ہوئی. انہاں تو کوئی فیصلہ درستی نہیں نا. 75 سال دی تاریخ ہے, اے ہمیشہ ادھر کھڑے ہوئے. اے جناب بوٹا والے سیدھی گل کریے نا, بوٹا والے انہاں جڑا بدماشی پاکستان چ بنائی, پہلے ہیں کچھڑ چاہ کے رکھیا اور داڑھی نہ لمک گیا ہو. ہیں جی پہلے کچھڑ چاہ کے انہوں رکھیا. نہیں جی مثبت رپورٹنگ کرے جناب, اس کو ہم لے کر آئے ہیں, یہ جناب وہ کرے گا. میں نے کہا نہ تم ہمیں یوں صدمے دیتے ہیں جی, نہ ہم یوں فریاد کرتے ہیں جی, نہ یوں راز کھلتے سربستہ, نہ یوں رسوائیاں ہوتی. اور جلے ہو تسی کسے غلط فہمی دا شکار ہو. کدی جناب امریکی غلامہ نے اور کدی یہودیاں دے پروردہ نے بھی کدی جناب قومہ چلائیاں, اور جناب انہاں دے واسطی گل ہی نہیں. اے جناب میں اپنے موضوع تو بالکل ہٹ گیا اس واسطے کہ میں آیا تھا بڑا جناب دوسرے پروگرام نال سی, لیکن تساں الیکشن دا ماحول بنا دیتا تے میں پھر اپنی پروگرام گفتگو دا بدل دیتا, ورنہ میں تانوں حضور دی محبت دی چند گلاں کرن آیا سا. لیکن میں سنیا بھئی الیکشن دا جناب سلسلہ سارا, اور الیکشن اے کہندے جناب الیکشن لڑنا. میں کہا بندے دے پتر بن جاؤ, ساڈا حق نہ چھنو, ورنہ لڑاں گے پہلے, الیکشن بعد چ ہوئے گا. اور تسی کسے غلط فہمی دا شکار ہو. اسی کہنے ہیں چلو یار آرام نال کوئی نہیں, خیر ہے, ساڈا وطن ہے, ساڈی گل ہے, ساڈا جناب ادارے ہیں, ساڈا ملک ہے, اسی چلیے اپنا حق سانو مل جائے گا. جے حق نہ دیتا تو حق کھو کے لواں گے اور پورا لواں گے, رتی گھٹ نہ ماسا, بالکل پورا حق لواں گے. ہاں بندے دے پتر بن جاؤ, سارے نو کہنے ہو تو لے کے تھلے تک بندے دے پتر بن جاؤ. ساڑھے عقل ساڑھے نظر نہیں پانی, سانو آزما چکے ہو. اساں کڑیاں بھی دیکھ لیاں, جیلاں بھی دیکھ لیاں, ڈر انہاں نو لگے جڑے نچن والیاں دے بال, سانو تے ڈر کوئی نہیں لگدا. اے جیلاں شیلاں دار رسن اے جناب اے ساری چیزاں ویکھیاں بالیاں ساڈیاں, تے اسی ویکھ کے آیاں تے ہر شے نو کھڑکا کے آیاں کہ تو لبیک دے نعرے دا باہر چاندی, تے اساں ویکھیا کوئی شے نہیں چاندی. ہاں وزیر آباد پل تک تے اساں ویکھیا کوئی شے لبیک دے نعرے دا باہر نہیں چاندی, اور انشاءاللہ کوئی بھی نہیں چاہے گی. اور اے دوسرے جناب جڑے باہروں لے آ کے حکومت کر رہے ہیں, کہنے کپڑے بیچ کے قوم نو روٹی دیاں گا. میں کہا تو کپڑے بیچ کے قوم نو روٹی کی دینی سی, تو اگلے بھی لوا لیں کہ نہیں لوا لیں. کہنے جناب مولویوں کے پاس فینانس ٹیم نہیں ہے, ان کے پاس معیشت چلانے کا طریقہ نہیں ہے. میں کہا پیو اپنے دے فارمولا منیا جی, اور کی کیتا تو ساتھ یہ سویرے روزانہ فجر تو بعد نہ جڑے تسی سارے معیشت دان رکھیں, اے ساڈے کو پڑھن واسطے بھیجا کرو, اسی انہوں نے دسیے معیشت چلانی کے میں. کہنے پٹرول سستا, میں کہا پٹرول سستا کرنا تے آسانی کر دیو, غریب واسطے سستا کر دیو, امیر واسطے مزید مہنگا کر دیو, سارے غریب ہو جان گے. میں کہتا ہے اصول ہے نا, جس چیز میں جناب تسی کرنا ہو غریب واسطے سستی کرو, امیر بھی لینے لگ کے لے گا. جناب وہ ہو گیا جناب 50-100 روپے تے کہندے سبسڈی تیار کر رہے ہیں. تسی کرو یا نہ کرو, پیٹرول تواڈے پیو نوں بھی سستا کرنا پینا رمضان تو بعد. اسی روزے رکھ لئیے, تراویاں پڑھ لئیے, تے تسی بھی تیاری بن کے رکھنا, بالکل تیاری بن کے رکھنا. جے تسا نہیں کرنا تو پھر اسی کراواں گے.
اسی کیوں ہویا پہلے تسا سستا کیتا پھر تسی بدماشی تے آ گئے ہو انشاءاللہ اسی تیار ہاں تے رہی ساڈیاں گلاں پیچھے نہ لکو ساڈا عمران نال مقابلہ کیے یار ساڈے لوگ بھی کہتے ہیں جناب اس نال ساڈا اس نال مقابلہ کیوے او تے لیڈر ہو کے جیل جان نو تیار نہیں تے ساڈے بچے بھی کہندے سن چل سپاہیاں کدھر جانا ہے اب میں حضور دے نام واسطے جان دین واسطے آیا سارے صحافی اور جناب لقوہ زدہ صحافی اور گنگے صحافی جنہاں دا لبیک نہ لیندے منہ سردا سی آج وہ بھی کہہ رہے ہیں عمران خان نے اپنے دور اقتدار میں جناب لبیک والوں پہ ظلم کیا میں نے کہا اب نام لینے کا کیا فائدہ جب وہ اقتدار میں تھا تب نام لینا تھا ظلم تو ہم سہ چکے ہیں جی لیکن میرے رب کو گوارا نہیں ہے یہ تو اللہم سے مددا وقتلہم بددا لا تبکی منہم احدا اے حضرت خبیب بن عدی نے مقام تنعیم ہوتے اے ترانہ جناب پڑھے سی شہادت اور جدو آپ نے شہادت واسطے لے کے جا رہا نا جناب تختدار ہوتے لٹکان واسطے تو انہوں نے کہا خبیب بن عدی تیری کوئی آخری خواہش آپ نے فرمایا یار میں نے 2 رکعت نماز نفل پڑھ دیو آخری خواہش انہوں نے کہا 2 رکعت نماز نفل پڑھن دیو آپ نے جلدی جلدی 2 رکعت نماز نفل پڑھے جلدی جلدی چلے انہوں نے کہا خبیب بن عدی اتنی جلدی نماز پڑھ کے جناب تختہ دار دی طرف چل پیا حضرت خبیب بن عدی نے کہا یار میری زندگی دے آخری 2 نفل سن میں سوچیا کہ رب نال لمبیاں گلاں کراں لمبے نفل پڑھاں لیکن میں جلدی اس واسطے پڑھن کہ حضور دے دشمن سامنے کھڑے کدھر اے ذہن وچ خیال نہ رکھن کہ حضور دا غلام موت دے ڈر تو لمبیاں نمازاں پڑھ رہا اور جھلے آسی انہوں دے وارثاں جڑے جناب نمازاں بھی موت دے ڈر تو لمبیاں نہیں کردے تسی کسی غلط فہمی دا شکار ہو پھر حضرت خبیب بن عدی نے اوتھے کھڑے ہو کے کیا سی کہ اللہم احسن مددا یا اللہ انہاں سارے نو گن لے ایک ایک کر کے گننا ہے وقتلہم بددا تے انہاں نو جناب چھڑنا نہیں کلیاں کلیاں کر کے ماری لا تبکی منہم احدا تے انہاں چوں کسے نو بھی ایک نہ چھڈی اے ساڈے جناب قائد نے پھر مال روڈ تے کیا کہ اللہم احسن مددا یا اللہ انہاں سارے نو بھی گن لے ہیں جی وہ جناب ادارے کا بڑا سربراہ ہونے جناب دھونے چو سریے نہیں سے نکلدا آج جناب زنانیاں بھی انہوں نے خلاف گلاں کر دیا پھر دیا آج جناب اپنے بھی جناب پرائے بھی میں کہا جھلیا ایک گلتا نہیں تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگیندے محمد ہاں جی حضور دا در چھڑ کے جاگے اور پھر جناب ساڑھے دوست کہہ رہے سن اور پچھے ساتھی آئے سن اور جناب کدی ان ٹکٹ دی خاطر کاف تے بوئے تھے کدی جناب نون تے بوئے تھے کدی جناب عمران تے بوئے تھے کدی جناب میں کہا جو تیرے در سے یار پھرتے ہیں وہ پھر در بدر یوں ہی خار پھرتے ہیں اور انہوں نے یقین ہی کوئی نہیں چنگا ہویا ٹائم نہ ٹر گئے چنگا ہویا ٹائم نہ ٹر گئے بابا جی پڑھے کرتے سن کہ یہ سفر ہے کوئے جانا یہاں قدم قدم بلائیں اور جنہاں کو ایک جناب گرفتاری ایک اور شیڈول دیکھ کے جنہاں لکھ کے سٹام پیپر دے آئیں انہاں دا بڑھنا سی کو عمران نہ جاگے کھلون انہاں نہ ساڑھے نہ کھلون دا کوئی تعلق ہی نہیں جڑے ایک سٹام لکھ کے دے آمن کے جناب ہمارا کوئی تعلق نہیں تے ساڑھا تعلق تا انشاءاللہ مرن تو بعد بھی نہیں مکنا اسی تا اس سے تعلق دے سارے جی رہے ہیں اور اس تعلق ساڑھا مرن تو بعد بھی نہیں مکنا جدو فرشتے پوچھنا ما کنت تقول فی حق هذا الرجل دس انہاں دے بارے کی کہنا رہنا سا اسا تا کہنا کہ سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے انہاں دے بارے پوچھتے ہو اسی تا دنیا تے بھی لبیک کہندے آیا تے ہن بھی لبیک ہی کہندے ہیں معاشی پلان تین چٹکیاں نال درست ہو سکتا چٹکیاں نال معاشی معیشت چلانا کوئی مسئلہ نہیں اصل مسئلہ ہے کہ چور بھی کدی گھر چلا سکتے جس گھر نو لٹن آوے او گھر جس بے کے کرسی دے کہے کہ آج تو بعد اس گھر دا نظام میں چلاواں گا ایک وجہ ممکن ہے بھئی ڈکیتی کرن آوے تے اوتھے بیٹھ جاوے آ کے آج تو بعد تہاڈے خرچے سارے میں مینج کراں گا بھئی چوروں بھی کدے نظام چلائیں
ڈکیتا بھی کدے با نظام چلائیں. اچھا میں نے دسو کہ کرایہ دار نو کرایہ لے مکان چ رہن دی تکلیف زیادہ ہوندی یا مالک مکان نو؟ تکلیف تو ہمیشہ مالک مکان نو ہوندی نہ ہوندی. اٹاں دیاں دیواراں دیاں کنداں دیاں تھلے فرش دیاں تاراں دیاں وائرنگ دیاں ہر شے جناب سینٹری دی ہر شے دی تکلیف مالک مکان نو ہوندی. کرایہ دار تے جناب اے گزارا کیتا تے ہو گیا اگلے کرائے تے. اس واسطے مالک مکان اسیاں اس دا میں ثبوت دینا گلاں نہ نہیں ثبوت دینا. اس واسطے کہ نہ ساڈے علاج بارن نہ ساڈے بینک اکاؤنٹ بارن نہ ساڈے بچیاں دی تعلیم بارے نہ جناب اسی کدی ملک دے اندروں علاج دے بہانے بھی باہر گئے ہیں بلکہ عمرے دے بہانے بھی جناب ملک چھڑ کے نہیں جاندے اسی. ہاں ساڈے کو الحمدللہ ہیں صاحب حیثیت لیکن جناب عمرہ کرن بھی اسی ملک تو باہر نہیں جاندے کہ کدھر ایک دشمن ہے نہ سوچن کہ ملک کو نس کے جا رہے ہیں. اور میں کہا بچے اسی نسن والے دی اولادہ نہیں. اسی تا بدر چوں نہیں نسے, اسی احد چوں نہیں نسے, اسی خندق چوں نہیں نسے, اسی خیبر چوں نہیں نسے, اسی تا کربلا چوں نہیں نسے. اے نسن والے کوئی ہورن اے کوئی اور نسلان جڑیاں نس جان موقع تو اسی نسل والے نہیں ہاں. اسی دا جناب ساڈا جینا مرنا بھی تے اس واسطے اسی مالک مکان ہاں. اے ساڈے بڑے نے بنایا جنہاں دے بڑے نے انگریزاں دے کتے نوائے تے گھوڑی پال مربے لین او پاکستان دے مالک نہیں ہن. جنہاں دے بڑے نے انگریز دی پھانسیاں بھی جھولیاں اور انگریز دی جیلاں بھی کٹیاں. اور کیا کہ ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرفہ تماشا ہے حسرت کی طبیعت بھی جو چاہو ستم کر لو اور بھی کھل کھیلو پر ہم سے قسم لے لو کی ہو جو شکایت بھی. اس لیے کہ ہم نے بھی سارے ظلم سہ کر کہا کہ شاہوں کے تکبر سے بھی دب کر نہ رہا میں آخر کس بار گائے خاص کا گدا ہوں میں. ہاں اے حضور دی محبت نال ہی دلیری آ سکتی اور حضور دی محبت نال ہی وفا آ سکتی. ورنہ تو جناب دو شیل لگن تے کہنے ہم انقلاب کیسے لائیں گے آگے سے شیل مارتے ہیں. میں کہا بچوں اے تواڈے واسطے گل نہیں ہے. تانوں اسی یہ کہنے سا کہ اسی حضور دے نام تے نکلے ہاں. تہاڈا بس اجے کسے نال پیا ہی نہیں اور پیاسی ساڈے نال ہن جناب چھپتے نے ایک دوسرے دے پیچھے. ادھر والے کہندے جناب یہ اور ادھر والے انہاں نوں اگر میدان وچ حقائق تے گل کرن واسطے کدھرے گل کرنی پیندی تے جناب گل پھر لبیک والے دی. معیشت چلان واسطے مشورہ پھر عمل کرنا پیندا لبیک والے دے. میں کہا تسی انشاءاللہ میں قوم نال مخاطب پوری نال جے قوم زور لا دے نا تے جڑے باقی نے انہاں دی فلائٹاں بھی لندن نو ہو جان گی انشاءاللہ. اے تے رونا ہی کوئی نہیں. اگر قوم حقیقی طور تے جناب سمجھ لوے کیا اسی اپنے وطن نال کھڑے ہونا کہنا جی ہم کوئی غلام ہیں. میں کہا جناب تسی غلامی چ نہیں تسی جناب غلامی تو تھلے بھی نوکر چاکری تو بھی تھلے چلے گئے ہو. غلامی تو بڑی دور دی گل ہے. اقبال کہنا سننا تہذیب حاضر کے غلام غلامی سے بدتر ہے بے یقین. تو تو بے یقین ہے تینوں یہ یقین نہیں سی کہ جناب اگر میں حضور دی ناموس تے کھڑا ہو گیا اگر میں ناموس رسالت تے پہرا دے دیتا کہنے معیشت کیسے چلے گی ہم سے فلاں ناراض ہو جائیں گے. میں نے کہا آج بھی تو معیشت نہیں چل رہی. معیشت نے کیا کیا آج بھی تو تم IMF کے دروازے پر ہی کھڑے ہو. اگر تم حضور کے لیے معیشت قربان کر دیتے ساری دنیا کی معیشتیں تمہارے پاؤں میں گر جاتی. ان کو پتہ لگ جاتا کہ یہ اپنے نبی کے بارے میں بڑے غیرت مند ہیں اور یہ تم اعلان کر دیتے کہ جناب ہماری جانیں بھی ہمارا اسلحہ بھی ہمارا مال بھی ہمارا وطن بھی ہمارا ملک بھی ہماری ملت بھی حضور کے نام پر قربان ہے. لیکن جب اپنی باری آئی ناموس رسالت کی باری میں تو جناب ایک کارکن نہیں باہر نکلا. جب جناب عمران کی عزت کی باری آئی ہے تو آج سارے شیل کھانے کے لیے بھی تیار ہیں آج جیلوں میں جانے کے لیے بھی تیار ہے. میں نے کہا بچوں یہ تو اپنے قسمت کی بات ہے نا. یہ تو ہماری قسمت کا ہمیں ناز ہے کہ اللہ نے ہمارے ذمہ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کی ناموس رسالت کے پرچم کو بلند رکھنا لگایا ہے اور تمہارے ذمہ اس جناب اس عمران خان کا لگایا ہے جو کشمیر فروش ہے جو ہمشیر فروش ہے اور جناب جس نے ناموس رسالت کے کارکنوں اور جناب نام لبیک یا رسول اللہ اور تاجدار ختم نبوت کے نعرے لگانے والوں کے اوپر گولیاں برسائی ہیں. تم اس کے محافظ ہو ہم ناموس رسالت کے محافظ ہیں ہم ختم نبوت کے محافظ ہیں. اور حضرت حسان نے کہا تھا جب جناب قریش والے آئے نا جناب کافر سارے آئے بڑو کرو فر سے دبدبے سے جب حضور کے مقابلے میں آئے اور جناب ان کے پاس بڑا سامان تھا کھانے پینے
सके का, और इधर गुटलियां चूसी जा रही थी, खजूरें भी खाने की पूरी नहीं थी। तो हजरत हसन ने कहा था उस वक्त भी खड़े होकर, ऐ दुनिया वालों, तुम्हें दुनिया का माल मुबारक, तुम्हें अपने जनाब जहां मर्तबा इज्जत मुबारक, हमारे लिए यही काफी है कि हमारे दिलों में हुजूर की मोहब्बत मौजूद है। और ये याद रखना, जो उनके नाम पर खड़ा हो ना, फिर बाबा जी 10:30 के गैन के इस्लाम कंड नहीं लगन देता। अजय चंद दिन की गल है ना, ए जनाब 12 अप्रैल 2021 जनाब लब्बैक वाले परेशान सन, जनाब घर छापे, बाहर छापे, जनाब पकड़ा जा रहा, उठाया जा रहा। मैं एक आपस की गल करा, मेरा जनाब जड़ा तज्जिया है सारी गेम के अंदर जो बनाया जा रहा, ये तो फ्रेंडली मैच हो रहा, ये फ्रेंडली मैच है। इधर वो फड़न आने, उधर वो निकल जाते, उधर वो फड़न आने, निकल जाते। मैं कह जिमें आए सी सानू फड़न, एक दिन जाओ जनाब बनी गल आ, जे मुड़ के कोई जनाब आ गया वापस तो मैं तो पकड़ांगा। ए तो जनाब अगर साडे अलामा साहब ने क्या कि अगर तुहाडे वास्ते गल ने नीयत नाल जाओ ते जनाब जो अंदाज सलूक तुसी साडे नाल कीता, 12 साल बच्चा तो लेके 80 साल दे बाबे तक सारे नु चुक के जेल पाया ने, ए बड़वइये लगदे हैं जनाब, सवेरे पकड़े जांदे ने, शामी छड्ड देते हैं। या रसूल अल्लाह और जनाब ये हो रहा है, एक कारकुन को जनाब 4 डंडे लग गए हैं, उसकी लाशें दिखाई जा रही हैं। मैंने कहा कमीनो, इधर जिस्मों में एक एक बालिश जनाब सुराख थे गोलियों और बुलेट के, तुमने नहीं दिखाए, लेकिन मेरा रब बड़ा गयूर है, मेरा रब बड़ा गयूर है, उसने एक एक को नंगा करना है। अभी अदलिया भी नंगी होनी है, अभी सारे नंगे होने हैं जिन्होंने हुजूर सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम के नामूस से गद्दारी की है। इनको बड़ी प्यार था इमरान से, अल्लाह ने उसी के जरिए इनको जलील करवाया। उसकी जनाब खातिर आकर ये छोटा सा तबका, ये जनाब छोटे से बंदे, और जनाब ये वो, मैं कहा बंदा 150 सी फैजाबाद तो को खाली नहीं होया, जनाब उधर तो कहते हो हजारा साढ़े कारकुन ते जनाब पुलिस जमान पार्क बढ़ गई, तुसी भी गल्लां करन जोगे हो, साढ़े नाल साढ़े तो एक छोटे जिहा कारकुन ना भी इन्हां दा मुकाबला नहीं, वल्ला नहीं मुकाबला, इस वास्ते नहीं मुकाबला कि जनाब इन्हां दा मकसद होर, साडा मिशन होर। ए जनाब शैल खान किसी होर मकसद वास्ते, असी तो शैल खाने गोली खाने नामूसे रिसालत दी पैरीदारी वास्ते, खत्मे नबूवत दी पैरीदारी, इन्हां दे नाल साडा जोड़ की। उधर जनाब दूसरा जड़ा जिंदे प्लेटलेस घट हो गए, वो अजे तक पूरे नहीं हो रहे, अजे तक पूरे नहीं हो रहा है। पूरा मुल्क खा गया, प्लेटलेस थले ही है अजे तक, और बिरा भी खादी जाना पूरा मुल्क ते प्लेटलेस थले ही है। और जनाब वो पूरी काबीना उस डार नु बारो बुला के ले आए, जनाब इसहाकदार मईशत दुरुस्त कर देगा। मैं कहा इसहाकदार तो आपा भी कबर चो उठा के लियाओ ना, मईशत दुरुस्त नहीं हो सकती, मईशत दुरुस्त इंशाअल्लाह हुन हुजूर दे गुलाम ही करनगे। और ए बुरदारा कोल उतारड़ एयन बुरदारा कोल उतारड़, मैं तो इन्हां जानदा नहीं, क्योंकि असां तां तारीख दलेरां दी पढ़ियां, कदी अंग्रेज नवाजां दी तारीखां नहीं पढ़ियां, और ना सानू ज़ौक़ है कि जनाब इन्हां दी पढ़ी के की अन जनाब की अन, साडे नजदीक ते कुछ भी नहीं है। जे हुजूर दे गुलाम अन फिर साडे सिर दा ताज अन, फिर तो जनाब गली दी नुक्कर उत्ते बैठ के जेड़ा मोची जुत्ती कटदा ना, उसकी जुत्ती भी असी अपने सिर च बनन नूं तैयार हां। जे हुजूर दा गुलाम है, जे आके मैं बड़ा पहलवान हां ते फिर असी आजे ना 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 ना, पहलवान तो मरहब भी आया सी खैबर विच वध के, उन्हें क्या होए मैनू जान दियो, मैं मरहबा, मैं खैबर दा गुंडा, मेरे मुकाबले 1000 पहलवान दे मुकाबले मैं कल्ला आंदा, ते साडे वड्डियां ने नहीं सी कि असी शरीफ होने आ, जरा बड़ी मस्कीना। मौला कायनात ने फरमाया अनल्लज़ी सम्मतनी उम्मी हैदरा, फरमाया तू मरहबे, मेरी मां ने भी मेरा नाम हैदर रखा, झाड़ियां दा शेर। या रसूल अल्लाह भाई
اور اللہ دے بندیو اس واسطے کہ ساڑا اور مقصد ہی کوئی نہیں، اسی تے اپنے نعرے لوان واسطے نہیں آئے، ساڑا مقصد یہ ہے کہ انہیں جانا انہیں مانا. ہاں زور لا کے نعرہ لایا کرو تاکہ تہاڈے دشمنوں نوں پتہ لگے بھی جاگدے بیٹھے اور تیار بیٹھے. اور حضرت سعد بن عبادہ نے کی نعرہ لایا سی جناب جدو فتح مکہ واسطے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم جا رہے نا تے جناب حضرت سعد بن معاذ ایک غلامہ دا کام ہے اظہار کر دینا، اگو مالکہ دا کام ہے جو کرن، ساڑا کام ہے اظہار کر دینا. حضرت سعد بن عبادہ دے ہاتھ جھنڈا سی اس طرح کر کے آپ نے جدو دیکھے نا سامنے سارے وہ موجودن جنہیں حضور سید عالم صلی اللہ علیہ وسلم حدیث صاحبزادی نو نقصان پہنچایا، اجو بھی موجودن جنہیں حضرت حمزہ دے جناب ٹکڑے کیتے، اجو بھی موجودن جنہوں نے حضور نو ہجرت کرن تے مجبور کیتا، اجو بھی موجودن جنہیں میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم دے سجدے دی حالت اولجیاں سٹیاں، آج سارے موجودن تے انہاں نعرہ لاتا انہاں کہ الیوم یوم الملحمہ الیوم تستحل الکعبہ، فرمایا آج تا لڑائی دا دن ہے، آج تب کعبے بھی بندے بڑھ کے رکھ دیاں گے. جدو حضرت سعد بن عبادہ نے نعرہ لایا نا تے حضرت عباس نے دیکھا بھئی آج تک کام بہت گرم ہے تے انہوں نے چھوٹی جی اہل مکہ نے چھوٹی جی جناب بچی نو اشعار لکھ کے حضور دی سواری دے سامنے بھیجے، انہیں اشعار پڑھے، انہیں کہا یا رسول اللہ سعد بن عبادہ نو روکو، سعد بن عبادہ نو روکو. میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے پوچھا کی ہویا، انہوں نے کہا یا رسول اللہ سعد بن عبادہ جس انداز مکے جا رہا نا آج وادی بدھا تو بھی پر مکے والے چلے جان گے، آج تا مکے والے اس طرح مسئلے جان گے جویں پتیاں جناب ہتھاں وچ مسلیاں جاندیاں. یا رسول اللہ لینہینہو، یا رسول اللہ ضرور سعد بن عبادہ نو روکو. تے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے جدو پرفشان دیکھا تے پھر فرمایا الیوم یوم المرحمہ الیوم تعز الکعبہ، فرمایا آج تا جناب رحم دلی دا دن ہے، آج تک کعبے دی عزت ہور بدھان دا دن ہے. آ غلامہ دا کم ہے نعرہ ود کے لا دیں، ہاں ود کے لا دیں تاکہ اگلے دا دھون نکل جاوے ایک باری. ہون لاؤ لبیک دا نعرہ. واہ جی واہ سبحان اللہ. ساڑا مقصد یہ ہے حضور دا نام پرچم بلند ہو جائے، اسلام دا پرچم بلند ہو جائے، کوئی مقصد نہیں ذاتی، کوئی مقصد نہیں. ہاں جی مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دے. ہاں غازی علم الدین نو جدو حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا نا مولا کائنات نو، اور بابا جناب فضل الدین جڑا پہرے دار سی انہیں ساری کتاب لکھی ہو کہ میں اچانک جدو غازی صاحب سے جناب چکی جناب جھات ماری تے غازی صاحب چکی موجود ہی نہیں سن، کہنے پترہ چل گیا پرانے زمانے جیلج پترہ چل دا سی بیاں والی جیلج پترہ چل گیا جناب ٹلیاں بج گئیاں، انہوں نے کہا غازی صاحب چکی کوئی نہیں، تالا بھی بند ہے، دیوارہ بھی سلامت ہے، چھت بھی سلامت ہے، زمین بھی سلامت ہے، غازی صاحب کدھر گئے؟ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم انہیں خود سنایا کہ غازی صاحب نے پھر میں دسیا، میں کہا غازی کدھر گیا سا؟ غازی صاحب نے کہا میں تھی سا. تھوڑی دیر بعد دیکھا جدو افسر آ گیا سارے دیکھے غازی صاحب اندر مسلح تے بیٹھے، انہیں کہا جناب سارے چلے گئے، انہیں کہا بابا تیروں میں خیال نہیں رہندا کہ جناب غازی علم الدین تے ہی بیٹھا. بابا کہندا کہ جدو سارے چلے گئے میں غازی صاحب نے کہا غازی صاحب کتنے گئے سو؟ غازی صاحب نے کہا میں تھی سا. انہیں کہا غازی صاحب اس نبی دا واسطہ جس دے نام تے تسی آئے ہو جیل دسو مینوں کتنے گئے سو؟ اور غازی علم الدین نے کہا بھائی میں جدو دنیا تو چلا جاواں نا پھر لوگوں نوں گل دسی. انہیں کہا دسو غازی صاحب کدھر گئے سو؟ غازی صاحب نے فرمایا ہنے مولا کائنات آئے سن جناب علی المرتضی، حضور نے حکم دیتا سی انہوں نے جیل تو مینوں کڈ کے لے گیا حضور دے سامنے. تے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا غازی اسی تینوں جیل تو کڑوا کے لے آئے اپنے سامنے، اور تیری مرضی ہے کہ تو ہونے جا رہا ہے ساری زندگی بسر کر. ایک طریقہ ہے کہ دوبارہ واپس جیل چاڑانے تے میرے نام تے قربان ہو جا، قیامت تک کوئی موزی جدو میرے بارے گل کرن لگے گا نا تو سوچے گا اس امت دی امامہ نے علم الدین جیسے جوان بھی پیدا کی دیں. تے غازی صاحب نے حضور دی بار جدو انہوں نے حضور نے فرمایا نا میرے نام تے جا کے قربان ہو جا، تے غازی صاحب نے حضور دی بارگاہ عرض کی تھی مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دے، مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دے، مٹا ہوں تیرے نام پہ کیا غرض مجھے نشان سے.
ہاں ہمیں اپنے نشان سے نام و نشان نسب و حسب سے کوئی غرض نہیں, ہمیں غرض ہے تو حضور کے دین سے ہے. ہاں اور یار حضور دے دین دے مقابلے ابو جہل آوے رب انہوں بچیاں کو مروا دیندا, تسی متھا لائی کھڑے ہو دین نال. اے منگ پناہ محمد بخشا بے پرواہ جنابوں, اساں کہنے سا ہے تلک الایام نداولھا بین الناس, فرماندا اسی لوگوں دے درمیان دناں نوں پھیردے تے دن تا پھر گئے, لیکن ساڈا سر اج بھی رب دے حضور سجدہ ریز ہے. یا اللہ تو اپنی حکمت نال اپنے آقا و مولا ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دا دین تخت تے لیا, قرآن تخت تے لیا, تاکہ امت دا حال اے نہ رہے, قوم دا حال اے نہ رہے. جناب کوئی عدل دی رمک آوے, کوئی اسلام دی گل آوے, تاکہ جناب سلطان باہو نے لکھا نا کوک دلا مت رب سنے, درد مندان دیا آہی ہوں تے سینہ میرا دردی بھریا تے اندر بھرکن باہی ہوں. تے اسی بھی یہی کہنے کہ یا اللہ کوئی حضور دا غلام تختوں تے لیا, کوئی محمود غزنوی دا غلام تختوں تے لیا, کوئی شہاب الدین غوری دا غلام تختوں تے لیا, کوئی جناب محمد بن قاسم دا غلام تختوں تے لیا, کوئی فاروق اعظم دا غلام تختوں تے لیا, کوئی مولا کائنات دا غلام تختوں تے لیا. یا اللہ سانو کوئی عادل حکمران نصیب فرما, انہاں چوراں اور لٹیرے تو ساڈی جان چھڑا. اور کدوں تک اس اپنے حبیب دے نا تے بنن والے پاکستان وچ ایک قوم دے ملت دے کپڑے تار تار کرتے رہن گے؟ کدوں تک انہاں دی عزتاں اور انہاں دی جناب ناموس اور انہاں دی قوم دی عزتاں کدوں تک بند کمرے دے اندر وکھڑیاں رہن گیاں؟ کدوں تک امریکی دلال ساڈے سودے کرتے رہن گے جمہوریت دے نا تے, کدی کمیونزم دے نا تے, کدی سوشلزم دے نا تے, اور جناب کدی ایمرجنسی دے نا تے, کدی مارشل لا دے نا تے. کدوں تک امریکی اور روسی اور جناب چائنیز بین الاقوامی دلال ساڈی عزتاں دے سودے کرن گے؟ یا اللہ ان تو ساڈے تے رحم کر, کوئی اپنے حبیب دے صدقے ساڈے تے عادل حکمران نصیب فرما, کوئی اسلام دا حکمران سانو دے دے. بس ہو گئی ساڈی 75 سال ہو گئے اسی تیرے دین نال بغاوت کر کے کھڑے ہاں, اسی جناب ہمیشہ غلط لوگوں دی طرف کھڑے ہاں, اور جناب وڈیرے اور جناب انہاں جناب خانہ اور ملکہ اور جناب کولو تاڑا اور جناب نوابہ دے کے کھڑے ہاں. یا اللہ ہن سانو اسلام دے نال کھڑے ہون دی توفیق عطا فرما, اور اس اسلام نال توفیق کھڑے اس اسلام دے نال کھڑے ہون دی توفیق عطا فرما جڑا اسلام حبشی غلام بلال نو کعبے دی چھت تے چڑھا دیندا. سانو اور پریشان ہونے والی گل نہیں کہ جناب اور چلے گئے, چار چلے گئے, سارے بھی ٹر جان, کوئی مسئلہ نہیں, سارے بھی ٹر جان, ایک کوئی مسئلہ نہیں. برافانا لگا ذکر دا ذمہ اس نے لیا, ہاں سارے بھی ٹر جان, کوئی مسئلہ نہیں. اقبال کو پوچھتے ہیں اقبال نے ٹر جان تو پھر کی ہوندا؟ اقبال کہندا ہے جدو عتبہ و شیبہ, ابو جہل و ابو لہب اور جناب یہ سارے جدو حضور دی مخالفت چوتر آئے نا تو پھر اسلام انہاں دے پیرج نہیں پیا. اقبال پھر کی ہویا؟ کہندا بلال از حبش, صہیب از روم, سلمان از فارس, ابو لہب از مکہ چب العجبیس. اقبال کہندا عتبہ و شیبہ, ابو جہل و ابو لہب دے قدمہ چ اسلام نہیں پیا کہ تسی بڑے سردار ہو آ جاؤ اسلام نال. اقبال کہندا انہاں دے قدمہ جا کے اسلام نے بھیک نہیں منگی. اسلام نے کی کیتا؟ بلال نو حبشے تو بلایا, صہیب نو روم تو بلوایا, سلمان نو فارس تو بلایا, ابو لہب نو اپنا ہویا بیگانہ کر دیتا, اور پھر کیتا کی اسلام نو تخت تے لے کے آیا. پھر اقبال کنے آیا؟ کہندا زان کے ملت را حیات از عشق اوست اور برکو ساز کائنات از عشق اوست. اور اقبال کہندا پھر ہوندا کیے جب عشق سکھاتا ہے آداب خدا گاہی, وقت وزیر اعظم ہوئے ہاں جی, اور جناب ملک کی سلیبریٹی نہیں انٹرنیشنل اپنے آپ کو سلیبریٹی کہندا ہوئے, اور کہندا ہوئے میں بڑا تگڑا, میں بڑا دلیر ہاں, کہ جناب ایک دن تھانے جان تو ڈر رہا ہوئے کہ جناب ادھر حضور دے غلام جناب جیل والی چکیاں اور جناب سزائے موت والی چکیاں چ بھی آ کے جناب میں بابا جی نے جدو جیل وچ ملن گیا, میں کہا بابا جی ہونا آرام ہے, تسی نہیں سی جناب, میں تانوں کہندا سی یہ تے پلا پلا ٹرو ہے جناب بڑے ظالمن. تے بابا جی نے کیا جلیا, زندہ میں بھی نہ گئی شورش اپنے جنوں کی, اب سنگ مداوا ہے اس آشفتہ سلی کا. اور بابا جی نے کیا بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا, بھولے نہ مرتے مرتے
आदाब कुए जाना, जो सर ने साथ छोड़ा तो सजदे किए नजर ने। हाँ उन्हें दसिया, उन्हें कहा जले तो सारा कुछ लैके फिर दिया, सारा कुछ लैके हर वक्त फिर दिया, और एक चाहते हैं कि किसी का दिल करदा हुजूर दे नाम ते साडी जान लैण वास्ते साडी गर्दन इत्थों भी हाजिर है ते इत्थों भी हाजिर है, जिथों मर्जी लै लवे, सानू कोई परवाह नहीं। लेकिन अगर कोई तगड़ा होके कहे मैं मलक हाँ, मैं खान हाँ, मैं बड़ा नवाबदार हाँ, बटेरा ते मेरी इस तो हट के इज्जत करो, तो फिर असी कहने हैं ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन। जे सानू कोई माड़ा नजर आ जावे, कोई कमजोर नजर आ जावे, तो फिर साडा एक काम है कि असी हुजूर दे जमाल दा मजर बन जाइए, हुजूर दी शफकत दा मजर बन जाइए, हुजूर दी नजर रहमत दा मजर बन जाइए, और हुजूर दी मोहब्बत और हुजूर दे प्यार दा मजर बन जाइए। ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन, और जालिम अगर आए नजर कहरे जुल जलाल बन। हाँ, और अगर कोई जालिम और तगड़ा वडेरा हो के आवे तो फिर तासी उस वास्ते कारे जुल जलाल बन जाने। बस इस्लाम ना मत्था नहीं लाना, इन्होंने भी कहने ये तुहाडियां नवाबियां शवाबियां कोई काम नहीं आनियां। असी जनाब ओ मैं पाकिस्तान दा बल्कि बड़े सगीर दा सब तो कदीमी कब्रिस्तान ठट्ठा और मकली, उस तो बाद जनाब ए म्यानी साहब सब नो कदीमी कब्रिस्तान। मैं जाके कब्रों ते देखा, तख्तियां भी गिर जांदियां, कब्रां भी मिट जांदियां, बैरिस्टर जरनैल जनाब ओ फलाने जनाब जज ब्यूरोक्रेट ते पता नहीं की बलावा ते जस्टिस ते जनाब सारा कुछ मैं उन्होंने तख्तियां भी देखिया ना, डिगियां पईयां, कब्र पे कोई पूछने वाला नहीं होता, शम्मा भी जलाओ तो उजाला नहीं होता। हाँ बड़े बड़े जनाब है, बड़े बड़े फन्ने खां मलक ने नवाब उते ऐ मिट्टी के थले आराम नाल पैन, कोई साल बाद भी कब्र ते नहीं आंदा, लेकिन जदों जाओ सवेरे मणा फल इल्मुद्दीन दी कब्र उते जरूर पिया होंदे। हाँ जे तुसी समझते हो मलकाइयां और नवाबा नाल ते इत्थे हामान और कारून दे ना नहीं रहे, इत्थे फिरौन और शद्दाद दे ना नहीं रहे, इत्थे यजीद बदनाम होके मरिया। जे नाम जिंदा रखना चाहते हो तो आज भी हुसैन की साफे च आके खड़े हो। हाँ आज भी हुसैन दे गुलामां दी साफे च आके खड़े हो, जेड़ा हर सितम दे सामने खड़े होंदे और हर जालिम दे सामने खड़े होके कहंदे कि खूने हुसैन की कसम यही है अर्ज़े करबला। और नहीं होता फिर बड़े सर ना होता दे गए कुर्बानियां। आज जनाब जिसको घर गल भी ना हुए और जनाब जिसको घर दूसरी बारी सालन नहीं मिलता, और भी कहते जनाब मौलवी की करेंगे। मैं कहा बच्चू देख वक्त का वजीर आजम है, एक जनाब हाफिज से 12 पढ़ने वाला बच्चा वो हुजूर दे नाम ते जेला नहीं खावे जनाब जावे, एक ऐसी बड़ी सेलिब्रिटी जनाब जेल जान तो डरदा, दूसरा जेल गया 3 बारी वजीर आजम बन के बाहर नस गया। और जेला इंज नहीं कटिया जानियां, जेला मोहब्बत रसूल ना कटिया जानियां, और जेला जनाब अज़म और ताकत ना कटिया जानियां, जेला मिशन ना कटिया जानियां। भंगड़े ते हे जमालो पाण वाले जेला नहीं कर सकते, हाँ नचन वाले कभी जेला नहीं कर सकते, उन्होंने की पता होवे। हाँ इकबाल ने क्या कहा, दोनों की परवाज ऐसी फिजा में, शाही का जहां और है करगस का जहां और। हाँ शाहीन भी से आवाज उड़ता, करगस भी से आवाज उड़ता, लेकिन शाहीन को लोहे सुपर को नहीं लाता निगाह में। और इकबाल आखिर से कहता तू बदल गया तो बेहतर के बदल गई शरीयत। जनवाज इमरान खान जनाब निजात रहंदा लगता, और फिर नवाज शरीफ, और फिर नून और खून लीग, और फिर पीपल्स पार्टी दे जनाब ओ जनाब जिन्होंने जनाब मूर्तियों ते दूध चढ़ाना तो याद है, लेकिन कौम दी रोटियां रोंदियां बेटियां नहीं याद। जिन्होंने जनाब पुत्र वजीर खारजा बढ़वा के और जनाब 10% मिस्टर 10% जो है पूरी मुल्क और कौम खाने के बाद, और वो भी जनाब जिनको कोई पता नहीं, वो भी आज कौम के मसीहा हैं। इकबाल कहता है इकबाल ये ज़ाहिराने हरीम मगरिब हजार बने रहबर हमारे। इकबाल कहता है इकबाल ये जिनके तवाफ वाशिंगटन और जनाब न्यूयॉर्क में होते हैं, जिनके जनाब तवाफ अक़वाम मुत्तहिदा में और IMF और आलमी बैंक के दरवाजों पर होते हैं। इकबाल कहता है इकबाल ये ज़ाहिरीने हरीम मगरिब, इकबाल ये ज़ाहिराने हरीम मगरिब हजार बने रहबर हमारे। हमें भला इनसे वास्ता क्या है जो तुझसे ना आशना रहे हैं, जिनको अपने आका और मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम की इज्जत की परवाह नहीं, जिनको उनकी खत्म नबूवत के अलम का पता नहीं, वो हमारे रहबर कैसे हो सकते हैं। हमारा रहबर तो अल्लामा फजल खैराबादी हो सकता है, हमारा रहबर तो अहमदुल्लाह शाहमद रासी हो सकता है, हमारा रहबर किफायत अली शाह काफी हो सकता है, हमारा रहबर खादिम हुसैन रिजवी हो सकता है। Ya
میں ایک قوم تو حیران ہاں کہ ساڑھے لوگ جناب ووٹ مانگنے میں لوگوں کو شرم آندی اور تانوں کیوں شرم آندی جڑے 8 باری تو منتخب ہو کے گئے انہوں نے پانی چولو چ لے کے ڈوب مرنا چاہیے کہ شہرہ دا حال کی کیتا قوم دا حال کی کیتا نہ پین واسطے پانی دے سکتے یہ تو شمر دی اولاداں جڑے قوم نو پین واسطے صاف پانی نہیں دے سکتے ہیں جی جڑے جناب قوم نو سہولیات نہیں مقابلے تسی آئے کیڑی مرض واسطے اپنی عیاشیاں واسطے اپنی پھنے خانیاں واسطے اقبال کہندا ساڈا یہ مقصد نہیں ساڈے دین دا مقصد ہے سروری در دین ماں خدمت کری اس عدل فاروقی و فقر حیدری اس اقبال کہندا ساڈے دین دا مقصد ہے کہ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی امت دی قوم دی خدمت کرنا اقبال کس طرح کہنا کہندا فاروقی عدل ہوے تے حیدری فقر ہوے تا کرنا کس طرح کہ حضرت سلمان فارسی دے گورنرن قافلہ جناب تاجران دا قافلہ آیا آپ بھی کھڑے ہو کے سائڈ سے دیکھ رہے ہیں تاجران دا قافلہ آیا سارے مزدور آئے کولی آئے انہاں سامان لدیا چلے گئے ایک تاجر رہ گیا ہاں جی ایک تاجر رہ گیا اور ایک حضرت سلمان فارسی رہ گیا انہوں تاجر نو پتہ نہ لگیا بھی یہ گورنر مدائن ہے یا کون ہے انہیں کہا بابا مزدوری کرنی ہے حضرت سلمان فارسی نے کہا کرنی مزدوری انہیں اپنا سارا سامان آپ دے سروں تے لاد دیتا جڑا باقی بچیا انہیں آپ دے ہتھاں پکڑا دیتا آپ نے اگے کے چلایا پیچھے پیچھے چل پیا جدو آپ مین بازار جس طرح بازار ہے نا مدائن جو اس وقت کے بازار چ گزرے تے لوگوں نے دکانوں تو کیا السلام علیکم یا امیر السلام علیکم یا امیر لوگوں نے اس طرح ہاتھ لایا کیوں پیچھے جڑا تاجر سی نا باہروں آیا سی کسی شہر تو وہ کہنے لگ پیا اوئے لوگوں میرے دکانداروں کو پوچھنے لگ پیا کون ہے بابا جنوں تسی سارے سلام کرتے ہو انہوں نے کہا تینوں نہیں پتا ہے مدائن دا گورنر سلمان فارسی ہے وہ ہکا بکا رہ گیا اور اقبال کہندا در مدائن افزودان مثل سلمہ در مدائن افزودان اقبال کہندا ہوئے اگر اسلام دی اگر جھلک دیکھنی ہے نا تو آج سلمان فارسی نو دیکھ مدائن دے اندر مزدور اور گورنر دے اندر کوئی فرق ہی نہیں رہا یہ اسلام دا نظام ہے لیکن اسلام کو چھپاؤ ورنہ بغاوت پھیل جائے گی ہاں اسلام نو ہمیشہ چھپایا جائے گا اسلام نو اے نہیں دسن گے اے کدی نہیں دسے اسلام آئے گا ہاتھ کٹ دے گا میں کہا اسلام آئے گا ضرور چوراں دے ہاتھ کٹے گا غریباں دے ہاتھ نہیں کٹے گا اس چور دا ہاتھ کٹے گا کیوں اے غریب اپنی دھیاں بیچن تے کیوں مجبور ہویا اے غریب فاقہ کشی تے کیوں مجبور ہویا اسلام دا اتنا ڈاڈا کہ فاروق اعظم 36 لاکھ مربع میل دے حکمران ہون حضرت جناب فاروق اعظم اسلام اتنا ڈاڈا انہاں دی رعایا وچ بھی بچے رون تو انہاں دی کڈ تے اناج لد کے انہاں دے دروازے تے پہنچواتا کہ عمر خلیفۃ المسلمین بعد چوئے پہلے اناج کنڈ تے لد تے انہاں دے دروازے تے پہنچائے تیری رعایا وچ بھوکے روئے کیوں نہیں ستے کیوں ہیں اسلام دا اتنا ڈاڈا لیکن اگر اسلام نہ ہوئے تو پھر بچے بھوکنا بھی مر جان پھر جناب فاقہ کشی نہ بھی مر جان پھر قوم دیاں بیٹیاں نہر چھالا مارن بچے نو خود زہر کھلا کے جناب پورے خاندان خود زہر کھلا لین اور جناب ادھار تو تنگ آ کے اپنے آپ لوگ دی نیند سنا لین لیکن قوم دا درد انہاں دے دلاں وچ نہیں جا سکتا ہے کیڑی مخلوق ہے جنہاں نو اج تک یاد رکھنا محلہ سون والے نو کدی احساس نہیں ہوندا کہ فٹ پاتھ تے والا سون والے دی رات کیویں گزری اے اس نو احساس ہوندا جڑا انہاں دے وچ رہندا یا انہاں کولوں بار بار گزردا انہاں دے اگے تے پیچھے ہٹو بچو انہاں نو قوم دا کی پتہ ہوے اقبال کہتا قوم کیا چیز ہے قوموں کی امامت کیا ہے اقبال کہتا قوم کیا چیز ہے قوموں کی امامت کیا ہے اس کو کیا سمجھیں یہ بیچارے 2 رکعت کے امام اس کا مطلب پتہ کیا ہے یہ لوگ ہمیں کہتے ہیں مولوی مہنگا نہیں جھلیا اقبال نے کیا اس کو کیا سمجھیں بیچارے 2 رکعت کے امام جو صرف مسجد میں جمعے کے 2 فرض پڑھنے آتے ہیں جو جناب عید کے جناب 2 رکعتیں پڑھنے آتے ہیں جو شب برات کی رات میں 2 نفل پڑھنے آتے ہیں قوم کیا چیز ہے قوموں کی امامت کیا ہے اس کو کیا سمجھیں یہ بیچارے 2 رکعت کے امام اور اللہ تعالیٰ مجھے اور آپ کو حضور کے دین کے ساتھ اخلاص نصیب فرمائے جس کے پاس بھی جانا ہے اس کو کہنا ہے جو بھی ہو ہمارا امیدوار تم نے مہر کرین پر لگانی ہے اور انشاءاللہ جب حضور کا دین تخت پر آئے گا تو پھر نظام بھی کچھ اور ہوگا اور کسی سے شرما کر ووٹ نہیں مانگنا بلکہ سینہ کھول کے کہنا ہے کہ ناموس رسالت کا مسئلہ ہو پھر بھی تحریک لبیک ختم نبوت کا مسئلہ ہو پھر بھی تحریک لبیک مہنگائی کا مسئلہ ہو پھر بھی تحریک لبیک کشمیر کا مسئلہ ہو پھر بھی تحریک لبیک ڈاکٹر عافیہ صدیقی کا مسئلہ ہو پھر بھی تحریک لبیک اور قوم کے ہر مسئلے کا حل انشاءاللہ حضور کا نظام ہے لبیک مصطفیٰ